والله يدعو إلى دار السلام ويهدي من وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. بزرگ عالم دین مولانا ظہور احمد ثاقب صاحب حافظ اللہ تعالی، مسجد انتظامیہ، جماعتی، نمازی، 35 چک، سارے دوست احباب، معاونین، مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فرسٹ نوجوان، اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے، رب العالمین راضی ہو جائے. قائد ضلع بزرگ عالم دین فضیلت الشیخ ڈاکٹر عبدالحلیم صاحب حافظہ اللہ تعالی، امیر مرکزیہ ضلع لودھرا تشریف فرمان ہے. چودھری عبدالجبار صاحب کہروڑ پکے تو ماشاءاللہ امیر تحصیل تشریف فرمان ہے. فاضل نوجوان حضرت مولانا عبدالجبار ربانی صاحب صدر اہل حدیث یوتھ فرسٹ ضلع لودھرا تشریف فرمان ہے. مولانا تنویر شاکر صاحب کو تساں شاندار گفتگو سنی ہے. مولانا عبدالرحمن یوسف صاحب، حاجی داؤد اوڑ صاحب، محترم قاری امجد جاوید صدیقی صاحب، علماء، طلباء، سامعین، خطیب پاکستان، قرآن و سنت دی کستوری، حافظ محمد یوسف صاحب پسروری حافظ اللہ تعالی کافی دیر تو تشریف لے آ چکے نے. کچھ دیر بعد اسٹیج تے آنے والے شاندار بیان ہوئے گا شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی حافظ اللہ تعالی پہنچنے والے نے، قریب نے بالکل. حضرات مسلسل میں رابطے جان، محترم مولانا عبدالجبار ربانی صاحب رابطے جنے، کچھ ہی دیر بعد پہنچنے والے نے. تمام دوست احباب دل جمی نال، پیار محبت نال، سکون نال اللہ دی رضا لی تشریف رکھو. رب العالمین ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے اور آج دے پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے. ذرا اچھی کہو خواہ آمین. نام
محمود احمد کمبو مناظر اسلام مولانا احمد علی سیف اللہ پاک انہوں دے درجات بلند کرے. انہوں دے بیٹے نے ساڑے دوست بھائی محترم بھائی محمود کمبو اللہ پاک انہوں دے بزرگاں دے درجات بلند فرمائے. انہوں دے بیٹے نے حاجی داؤد میں نے پتہ ہے مولانا احمد علی سیف مناظر اسلام رحمہ اللہ تعالی انہوں دے فرزند ارجمند بیٹے برخوردار نے. انہوں دی زوجہ محترمہ بھی پچھلے دنوں رضائے الہی دن انتقال کر گئی. اللہ پاک مرحومہ دے درجات بلند فرمائے. دیگر ماما بہناں بیٹیاں جو فوت ہوئیاں اللہ پاک قبرانو جنت دے باغ بنائے. جنہاں دی ابو تر گئے امی تر گئی اللہ پاک انہوں بھی معاف فرمائے. آمین کو توجہ میری طرف رکھیا جے. میں اسلامی نقطہ نظر نال تاریخی حوالے نال ایک چھوٹا جا میسج اور پیغام دینا چاہنا. پیارے بھائیو شوال دی آج اتوار سی نا 6 تاریخ سی شوال دی 3 ہجری 6 شوال بروز جمعہ. پیارے آقا مدینیوں جمعہ پڑھ کے تیاری کر دیں. اثر ہو گئی اثر پڑھ کے نکلے. احد نو جاندے ہیں عشاء ہو گئی. رات اتھے گزار کے ہفتے والے دن 7 شوال بروز ہفتہ میدان احد اندر پیارے آقا صحابہ سمیت اترے. مکے دے مشرق 3000 دا لشکر لے کے آئے. 7 شوال بروز ہفتہ. بعض مورخین 15 بھی آندے نے لیکن زیادہ محدثین مورخین نے کہا مکے دے مشرکان دا قافلہ 4 شوال نو بدھ والے دن احد اندر پہنچ گئے. اگلے دن جمعرات پیارے آقا جمعہ پڑھ کے مدینیوں نکل کے آئے. جنگ احد غزوہ احد 7 شوال بروز ہفتے والے دن یہ جنگ پیش آئی. نبی پاک دے 70 جانثار صحابہ اس جنگ دے اندر شہید ہوئے. آپ دے سکے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے. آج 6 شوال ہے وہ دن جا رہے نے. صبح 7 شوال ہے. میں سوچ رہا سا محترم مولانا ظہور احمد ثاقب صاحب میں کہہ رہے سن فون تے کہ موت بیان کرے آجی. تو میں کہ موت چلو پھر کدے بیان کر لانگے. تے اے دن جڑے آج گزر کے دوبارہ موقع نہیں ملنا موت بیان کرنے واسطے. پھر میں ہفتے 1.5 بعد سپیشل آ جاؤں گا. فکر آخرت تے بندہ بیان کردہ ہی رہندہ ہے. تے بہرحال اللہ پاک انہوں نے بھی جزائے خیر دے. اس تاریخی نقطہ نظر نال میں جنگ احد کیوں ہوئی کیویں ہوئی سبب کیا جنگ دے اندر صحابہ دے کچھ کارنامے کچھ قربانیاں پھر نبی پاک تے جڑی ازمائش آئی اس حوالے نال چند گلاں کرنا چاہنا. میں بالکل ریڈی تیار ہاں. اللہ پاک دی توفیق اور رحمت نال دے گل شروع کرن لگا. تہاڈا کی خیال ہے؟ کوئی ادھا پونا گھنٹہ بہو گے انشاءاللہ. میرے بعد بھی شاندار بیان ہون گے. جدو قائدین آ جان گے تے میں انشاءاللہ اجازت چاہاں گا. جے تہاڈی توجہ ہوئے تے بلا تخیر میں گل شروع کراں. میں 3-4 گھنٹیاں والی تقریر صرف میں 35-40 منٹ اندر مکا دینی ہے. جے تہاڈی توجہ رہی تے انشاءاللہ سمجھ بھی آئے گی فائدہ بھی ہوئے گا. اللہ دی رحمت اور توفیق نہ تہاڈے علم اندر اضافہ بھی ہوئے گا. اللہ پاک قبول فرمائے. جے توجہ نہ ہوئی تے تقریر اتے تلکدی پھرے گی تسی سارے تھلے آ جاؤ گے. کی خیال ہے؟ توجہ نہ بہو گے انشاءاللہ. میں آسان سادے لفظاں دے اندر جنگ احد مکمل تو انہوں سنا دینی ہے سمجھا دینی ہے. کلوں میرے بابے چوک جو بھی بہن گے تے دسن گے کہ طالب علم تانوں دس گیا ہے اسلام دا دوسرا مارکا جنگ احد کیویں ہویا تے کیوں ہویا تے کس طرح مکمل جنگ دا نقشہ. صرف تہاڈی توجہ دی ضرورت ہے. ادھر میری طرف دیکھو. اللہ پاک دی رضا واسطے بہو. اللہ کرے رب تہاڈے تے راضی ہو جائے. علماء تے اللہ پاک راضی ہو جائے. بھی گل شروع کریے. حضرات میری طرف دیکھو. لیٹ نہ کرو. میں نو تقریر آئی جے گوڑے چھڑ دے ہو لیٹ کر رہے ہو. گوڑے چھڑو ذرا ہوشیار ہو کے جاگ کے بہو.
پہلے سوال دا جواب میں مختصر دینا چاہنا کہ جنگ احد ہوئی کیوں ہے؟ کیوں جی تایا جی یہ بھی کوئی پوچھ لیندے کیوں ہوئی، وجہ کی ہے؟ اے سن لو وجہ کیا ہے۔ حضرات اسلام دا پہلا فیصلہ کن مارکا جنہوں جنگ بدر کیا جاندہ ہے۔ جنگ بدر 2 ہجری اندر ہوئی، رمضان اندر، تے اس جنگ اندر مکے دے کافرانوں مار بڑی پئی ہے۔ ابو جال، عتبہ، شیبہ، بڑے بڑے 70 سردار صحابہ نے انہاں دے ٹوٹے کر دیتے، یہ قتل ہو کے جہنم روانہ ہو گئے۔ 17 نو گرفتار کر کے صحابہ مدینے لے گئے تے عرب دے اندر پورے ملک اندر مکے دے کافر ذلیل ہو گئے، رسوا ہو گئے۔ تھوڑی موٹی جڑی انہوں دی عزت ٹور ٹپا سی، صحابہ نے ایسیاں جتیاں بھیریاں، اللہ پاک نے اسلام اور مومنوں ایمان والیاں عزت دیتی۔ ایک کچھ چھڑ کے بھج گئے، کچھ قتل ہو گئے، کچھ پھڑے گئے، تے کسے نو منہ وکھان جوگے نہیں۔ میری گل سمجھ آ رہی؟ مکے دے کافر منہ وکھان جوگے نہیں، روندے نے، پٹدے نے کہ ساڑھے وڈے وڈے ابو جال، عتبہ، شیبہ، فلاں فلاں، انہیں وڈے ترناٹے چودھری مارے گئے، کی کریے؟ بدلہ لینا ہے، انتقام لینا ہے، بدلہ لینا ہے، انتقام، اسی کھوئی ہوئی عزت واپسی لینی ہے۔ عرب ملک اندر اسی جین جوگے نہیں، کتے تجارت کرن جانے لوگ تانے مینے دیں دے، یہ اسی بدلہ لئیے، عزت نو واپسی لئیے، پھر جا کے سانو سکون ہونا ہے۔ تے او جڑا بدر جس قافلے دی وجہ نال جنگ بدر ہوئی، ابو سفیان سردار او قافلہ بچ بچا کے جے دے اندر مال ہے او مکے لے آؤندہ۔ حضرات انہاں مشورہ کر کے ان دے وچوں مال کڈ کے سیڑ تے کیتا، 1 سال پوری تیاری کر دے رہے۔ رمضان اندر جنگ بدر ہوئی، پورا سال تیاری دے بعد گھوڑے، اونٹ، تیر، تلواراں، 3000 نوجوان جنگجو تیار ہو کے چھوٹی عید دے بعد حضرات تر پہ بدلہ لین واسطے مدینے نو چڑھائیاں کر دیتیاں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ذرا ان دی ڈبلنگ سپیکر والا پائی کیتے، سپیکر دے کول آکے بیجو، چھیتی فوراں تو پہلے آؤ، ایدی ڈبلنگ آواز کٹ کرو، ساتھی آواز کھولو، چلاؤ، ایتھے ہی بھاؤ۔ جے مولوی سپیکر دے کول بے گا، چلان والا بھی کول بے، ڈبلنگ ان دی رپیٹ ختم کرو، تھرو وداؤ، تے سپیکر دی سادہ آواز اچھی کرو، ذرا انہوں صاف کرو، میری طرف دیکھنا، توجہ فرمانا۔ میں عرض کر رہے ہیں جدو انہاں تیاری کر لئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سکے چچا عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اے مکی اندر نے انہاں ایک اپنا قاصد تیار کر کے انہوں رکا لکھ کے ساری مکے والیاں دی تیاری نبی پاک نو آگاہ کر دیتا، رکا پہ جیا وہ بندہ ایسا ادھروں تیاری کر رہے نے، ایسا پھرتیلا 500-600 کلومیٹر گڈیاں موٹراں جہازاں دا دور نہیں، پیدل یا گھوڑے اونٹ دا سفر، 3 دن اج مکہ و مدینے پہنچ گیا۔ حضرات انہیں جا کے خبران دیتیاں، نبی پاک نے اپنے صحابہ اپنے غلامہ دیاں ڈیوٹی لائیاں مدینے دے، جو رستے مدینے اندر داخل ہو گئے ڈیوٹیاں سخت ہو گئیاں، پہرے دے رہے نے صحابہ، کچھ لوکاں دی ڈیوٹی لائی، پتہ کرو جمیں جمیں قافلہ کدھروں آ رہے ہیں کدھر جا رہے ہیں، یہ ساریاں خبریں آقا فرماندے مینوں پہنچاؤ۔ پائیو تھوڑی توجہ ہے، میں اتنی محنت نال ایک ایک لفظ اور لفظ با لفظ سارا منظر بیان کر رہے ہیں، اور نہ ہوئے سویرے قصہ یوسف زلیخہ سن دے رہے، سویرے کہندہ جی وہ زلیخہ بندہ سی کہ جنانی سی۔ خدا دا واسطہ ٹائم ضائع نہ کرو، ایک ایک منٹ قیمتی ہے، جدو موت ایتھے پہنچے نہیں نا گردن تک، پھر لوگ کہن گے یا اللہ تھوڑا یا ٹائم دے دے نیک بن جائیے، پھر ٹائم لبنا، اللہ دی قسم ٹائم بہت زیادہ قیمتی جے، وقت نو برباد نہ کریا کرو، وقت دی قدر کرو، یہ وقت رب نے دیتا ہے، زندگی دوبارہ نہیں جے ملنی،
پیارے بھائیو آرام چھوڑ کے اے سی چھوڑ کے کولر پکے چھوڑ کے آئے ہو کچھ لین واسطے آئے ہو خدا دی قسم اساں بھی تانوں اتنی دور دراز دا سفر اور شدید مجبوریاں میری بیٹی سخت بیمار ہے میں دعاواں دی درخواست کرنا دعا کرنا اللہ پاک میری بیٹی نو تندرستی دے والد صاحب کدے ہسپتال کدے ڈرپاں لگ رہی ہیں میں چونکہ وعدہ کیتا سی میں کہا چلو سفرج دعا کرانگے بزرگاں کو دعا کراوانگے اللہ پاک انہوں تندرستی دے علماء اتنی مجبوریاں اور سفر کر کے توڑے کو لاؤندے نے کچھ دین واسطے اللہ دے فضل و کرم دے نال میری طرف ایکنا توجہ فرمانا میں عرض کر رہے ہیں پیارے آقا علیہ السلام نو خبران پہنچ گئیاں ادھر آقا بھی دفاعی پوزیشن اندر صحابہ نو کہہ دیتا تیاری کرو ہن جڑے مکے دے مشرک نے نا انہاں اندر جیم نال جبیر بن مطعم بعد اندر اے بھی نبی پاک دا کلمہ پڑھ لیا رضی اللہ تعالیٰ عنہ اجے کلمہ نہیں پڑھیا احد دے موقع تے اندہ سکا چاچا بدر اندر حضرت امیر حمزہ نے اندے ٹوٹے کیتے رضی اللہ تعالیٰ عنہ امیر حمزہ بڑے بہادر آدمی سن اور میرے پراوو نوجوانوں بابے ہو خدا دی قسم دونا ہتھاں در ہیں میری طرف ایکھو ادھر ویکھو امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دونا ہتھاں در تلواراں پکڑ کے دشمن نہ لڑ دے تے زرہ پان دی ضرورت ہی نہیں حضرات ٹال نہیں سن بڑھ دے دونہ ہتھاں نہ تلواراں تے جدو لڑ دے خدا دی قسم لوگاں دیاں گردنا خون دے چھینٹے اور بوٹیاں جسم دیاں کافراں دیاں اڑ کے انج گلیاں بزاراں جنگ دے اندر زمین تے انج لوکاں دیاں گردنا گردیاں جو میں جنگل اندر طوفان آئے خدا دی قسم درختاں دے پتے زمین تے گریا کر دے نہیں انج لوکاں دیاں تونا اڑ دیاں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو اتنے بہادر مکے دے مشرک کہن تے مجبور ہو گئے ماں نے اجے او پت جمعیا ہی نہیں جڑا حضرت امیر حمزہ دا مقابلہ کرے اتنے بہادر آدمی اتنے دلیر آدمی نے رضی اللہ تعالیٰ نو ہندہ کہن لگی میرے ابے نو قتل کیتا تے امیر حمزہ نے پرانو قتل کیتا تے امیر حمزہ نے کون ہے جڑا بدلہ لے کے دے وے امیر حمزہ نبی پاک دے چچا نو قتل کرے میں سونا دیاں گی زیور دیاں گی ادھر جبیر آندہ ہے اپنے غلام باشی نو باشی تو حربہ تے نیزہ سٹن دا ماہر ہیں اگر نبی پاک دے چچے نو قتل کر دے میں تینو بدلے اندر آزاد کر دیاں گا ادھر دوجہ آیا آندہ میرے رشتہ داران دے ٹوٹے کر دیتے امیر حمزہ نے ایک اور آیا آندہ امیر حمزہ نے جنگ دا پاسا ہی پلٹ دیتا کون ہے جڑا امیر حمزہ نو مارے اکثر لوگاں دی زبان تے نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو قتل کرنا ان دے کل بدلہ لینا ہے انج سمجھو جے میں یہی لفظ کہہ دے وہاں تے دے اندر کوئی حرج نہیں کہ اکثریت مکے دے مشرک نبی پاک دے صرف چچا امیر حمزہ نو قتل کر کے اپنی عزت واپسی لینا چاہندے نے اپنے مقتولین دا بدلہ لینا چاہندے نے اے فل جوش و خروش اندر تیاری کر کے حضرات تر پہ میری طرف ایکھنا توجہ فرمانا میں عرض کر رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر اپنے ساتھیاں نو اپنے غلاماں نو تیاری کروا رہے نے تے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے صحابہ نو مشورہ کیتا کہ مدینے دے اندر رہ کے انہا مکے دے مشرکان دا مقابلہ دفاع کریے یا باہر نکل کے تے چچا امیر حمزہ آمدہ ہے سونے ہوں میرا مشورہ اے وے کہ تلوار دا زور ازمائی باہر چٹیل میدان چونی چاہی دیئے مدینے دیئے گلیاں دے اندر لڑن دی چاس نہیں ہونی ذرا انہاں نال پنجا تے زور ازمائی کرنے ہاں کھلے میدان اندر تے سونے ہو پریشان نہیں ہونا انشاءاللہ اے مکے دے مشرک پہلے بھی شلیل ہوئے آج بھی شلیل ہونگے اے تھے ایک گل اور سن لو کہ امیر حمزہ مسلمان کیویں ہوئے نے اے بھی چھوٹی جی گل نال دے نال ہی سنائیے تے گل لگے توریے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایک دن مکے اندر میرے پاک پیغمبر توحید دا اعلان کر رہے، لوگاں نو دعوت دے رہے، رب دی طرف بلا رہے نے۔ ابو جہل مکے دا سردار ہے، میرے پاک پیغمبر دا دشمن، حضرات دی تون چ سریا، بڑا بدتمیز قسم دا انسان ہے۔ کولوں گزردا پیا، انہیں منظر ویکھیا، ایک پتھر تے روڑا چکیا، پتھر چکیا میرے پاک پیغمبر دی طرف سٹیا، آپ دے سر پاک چ لگدا ہے، خون نکل پیا، نبی پاک دا سر پھٹ گیا۔ انہیں بدتمیزی نال دو چار گلاں کیتیاں، سردار سی نہ مکے دا، جتنے لوگ آقا دی گل بات سن دے پہ کوئی ادھر کوئی ادھر بکھر جاندا ہے۔ میرے پاک پیغمبر دا سر پھاڑ کے فخر نال اے مکے دا مشرک تے کافر اگاں تر جاندا ہے۔ میرے پاک پیغمبر پریشان ہوندیاں، مار کھاندیاں، واپسی اپنے کرے چلے گئے۔ نبی پاک پریشان، سر پھٹیا ہویا، ادھر کیے نبی پاک دے چچا امیر حمزہ جے کلمہ نہیں پڑھیا، اے سبب بنن لگا جے رضی اللہ تعالیٰ نو نوجوان نے، شکاری آدمی نے تیر تلوار پکڑ کے صبح سویرے نکل جاندے، اپنے گھوڑے تے بہ کے سارا دن جنگل اندر شکار کر دے۔ آج بھی شکار تے گئے نے، شام نو واپسی آئے، مکے دی ایک بی بی ایک لونڈی اے منظر بیندی پئی ہے، انہیں منظر ویکھے نبی پاک نو پتھر وج دے ویکھے، انتظار اندر کے امیر حمزہ آئے، میں ہوں دے نہ گل کرا۔ شام دا ٹائم ہے، اپنے گھوڑے تے امیر حمزہ بیٹھے نے، رضی اللہ تعالیٰ نو واپسی تشریف لے آئے۔ بی بی آندی ہو سردارہ یہ تھی رک جا، عبدالمطلب دیا بیٹیا بڑیا سردارہ میری گل سن لے، تو سویرے اٹھ کے شکار تے چلا جانا ہے، تیرا پیچھے یتیم پتیجا مارا گھاریا ہندہ ہے، اپنے یتیم پتیجے دی بھی پوچھ دس کر لیا کر، کاش اج محمد صلی اللہ علیہ وسلم دا بابا عبداللہ زندہ ہندہ، میں بندی ابو جال کیویں مار کے جاندہ۔ سردار حمزہ نے بی بی گل کیے، بی بی آندی ہے میں اکھاں نال ویکھے ہیں تیرے یتیم بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو ابو جال نے پتھر مارے ہیں، دبکے مارے نے، مار کے چلا گیا ہے، اپنے بھتیجے دی بھی کوئی فکر کر لو۔ تے اے لونڈی بول کے کی کہندی ہے، مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ ترجمہ کر دینے، آندھیے مر جو قریشیو ڈوب شرم حیا اتار کے، محمد نو چلا گیا جے ابو جال مار کے، جے اج ہندہ عبداللہ پڑھدا للکار کے، کون امداد کرے اس نادار دی۔ آپ صلی اللہ علیہ وسلم تے جڑا ظلم ہویا بی بی بیان کر رہی، آندھی حمزہ گل سن لے، اٹھ کے سویرے تو شکار نو جامدہ، یتیم پتیجا تیرا پچھے مارا پیا کھامدہ، تینوں یتیم یتے ترس نہیں آمدہ۔ اے سن کے ہوش کھلی حمزہ سردار دی، ایتھو ہی بی بی دی گل سنیے، ابو جال دی طرف تر پہ بدلہ لین واسطے، ابو جال اپنے یارہ سجنہ دی اندر ایک گلاں بیان کر کے حضرات مخول کری جاندہ ہے، ٹھٹا مخول مذاق کری جاندہ ہے۔ امیر حمزہ آئے، کمان ہاتھ چ پھڑیے، زور نال ابو جال دے سر تے ماری، ابو جال دا سر پھٹ جاندہ ہے، خون نکل پیندہ ہے۔ سیدنا امیر حمزہ فرماندے نے ابو جالہ سن لے، میرے یتیم بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم دا سر پھاڑے آئی، اے میں بدلہ لے چلا ہوا، خبردار آج تو بات جرت نہ کری، جے میرے بھتیجے دی طرف اکھاں چکیں گا، یاد رکھی میں تیریاں اکھاں کٹ دیاں گا، باں چکیں گا میں تیریاں باواں لا دیاں گا۔ محمد نو کلیاں نہ سمجھی، لا وارث نہ سمجھی، میں اندھا چاچا
جیوں نہ جاگنا وا۔ حضرت امیر حمزہ نے بدلہ لیا، سن لے ابو جالا جے تو اج تو بعد ظلم کماویں گا، جان لئی میرے کولوں جتیاں تو کھاویں گا۔ طرف محمد جے کر اکھ اٹھاویں گا، چمڑی ادھیڑاں تیرے گندے سریر دی۔ بدلہ لیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف تر پہ، تے میرے پاک پیغمبر دیوار نہ لاکے بیٹھے، آقا پریشان نے۔ حضرات جان دیو نا، باپ اجے میرے آقا پیدا نہیں ہوئے، ابو عبداللہ تر جاندہ ہے، 5-6 سال دی عمر ہے، امی تر گئی ہے، ماں جمعہ پرا ہے ہی نہیں، ماں جمی بہن ہے ہی نہیں۔ آقا سوچ رہے نے کاش آج میری بھی کوئی جمعیت ہوندی، آج میری جماعت ہوندی، کوئی کنڈ پیچھے ہوندہ، تے ابو جہل انج میرے تے مار کے ظلم کر کے نہ جاندہ۔ گل سنے آنجے ادھر کی امیر حمزہ آئے، میرے آقا نو پریشان پہ کے سینے لایا ہے، فرمایا بیٹے محمد سونیو پریشان نہ ہو، وہ میں ابو جہل دا سر پھاڑ آیا، بدلہ لے آیا، راضی ہو جاؤ، خوش ہو جاؤ، میں تواڈا بدلہ لے آئے۔ تے میرے پاک پیغمبر چچا دی گل سن کے فرمان دینے چاچا انج تے میں راضی نہیں ہونا، جے میں نو واقعی راضی کرنا چاہنا ہے، واقعی پتیجے نال محبت ہے، تے چاچا پھر پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ چاچا سنی جاندہ ہے گل سنے آنجے، نبی پاک فرمان دینے انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں راضی ہونا، پاویں مکے نو اجاڑ دے، جے کرنا ہی راضی مینو تے پھر کلمہ پکار دے۔ اے سن کے ہوش کھلی حمزہ سردار دی، سیدنا حمزہ فرمان دینے بتیجیا گل سن لے، جے انج تو راضی میرے سونے تاریا، کلمہ پڑھا لے مینو رب دے پیاریا۔ سرور پڑھایا کلمہ، نعرہ مومنہ نے ماریا، لا الہ الا اللہ والی بولی کالجے ٹھار دی۔ سیدنا امیر حمزہ مسلمان ہو گئے نے رضی اللہ تعالیٰ نو۔ حضرات اتنے بہادر نے، 2-3 دن بعد حضرت عمر مسلمان ہو گئے، رب نے اسلام نو قوتاں دتیاں نے۔ آقا ہجرت کر کے مکے و مدینے گئے، چچا بھی چلا گئے ہیں، جنگ بدر اندر نمایاں کارکردگی امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو۔ خدا دی قسم ایسے جنگ جو بہادر نے، میاں میرکل الفاظ نہیں جن الفاظہ نہ بیان کرا۔ اے مکے دیاں مشرکانوں بدر اندر مار پئی، 1 سال بعد احد اندر 3000 دا لشکر لے کے تیاری کر کے بدلہ لین واسطے تر پینے، تے تردیاں مکیوں نکلے، جدوں احد نو جا رہے نے، ادھر پل دو پل دیاں خبراں صحابہ میرے آقا نو دیندے رہنے، رستے اندر مقام ابوا جاندہ ہے۔ دنیا پردیو باسیو گل سنو، جدوں مقام ابوا آگئے ہیں، آج جڑا لشکر جا رہے ہیں، اس لشکر دا سپہ سالار سردار ابو سفیان ہے۔ ابو سفیان دی بیوی سمیت 15 عورتاں نال نے، مکے دیاں مشرکانوں بھارن واسطے انہاں جنا جذبہ دلاواں گیاں، 15 عورتاں نال نے۔ جدوں مقام ابوا جاندہ ہے، ہندہ نے اپنے خامد نو کیا گل سن لے، پچھلی دفعہ سانو مار پئی، 70 بندے پھڑے گئے، اسی پیسے دے کے بندے چھڑائے، ہو سکتا ہے اس دفعہ اگر مسلمان غالب آئے کی کرو گے؟ خامد آندہ کیا ہونا چاہیے ہے؟ اے بیوی آندھی ہے، ایتھے مقام ابوا تے نبی پاک دی ماں سیدہ آمینہ فوت ہوئی سی، ہون دی قبر ہے۔ ہندہ کہن لگی میرا مشورہ ہے، نبی پاک دی والدہ ماجدہ آمینہ دی قبر نو کھودو، اون دی لاش قابو کر لو، میت نو قابو اپنے قبضے اندر کر لو، تے لے کے مدینے چلے جانے ہیں۔ جے مار پئی، جے سانو تے شکست ہوئی، ساڑے بندے پھڑے گئے، اسی کہاں
گے محمد صلی اللہ علیہ وسلم پیسے تے ساڑھے کل کوئی نہیں، اے تیری والدہ ماجدہ دی لاش ہے، اے قبر چو کڑ کے لے آئے ہاں، اے لاش للہ تے ساڑھے بندیاں چھڑ دے۔ اے بیوی نے خامد نو مشورہ دیتا، ابو سفیان جتنے احد دے حضرات میدان دی طرح مشرک جا رہے نے، لشکر والے نہ گل کی تھی، اے مشورہ آیا کی خیال ہے؟ کچھ سیانے دنا بندے وچوں بولے، آندے نے پاگل ہو گئے ہیں، ایک کام گندی جرت، اے جرت نہ کرے آجے، ایک کام نہ کرے آجے، اگر تسی نبی پاک دی والدہ ماجدہ دے جسم نال بدتمیزی کرن دی کوشش کی تھی، یاد رکھے آجے ذلیل ہو جاؤ گے، پھر تو انہوں دنیا دی کوئی طاقت بچائے گی نہیں، انج نہیں کرنا۔ ساڑھے بھی تے بڑے فوت ہوئے نے، وچو کچھ بول کے کہن لگے ہو سردارہ جے آج اسی یہ کم کر لیا، اے بری حرکت چل پینی ہے، کل نو ساڑھے وڈ وڈیریاں دیاں قبران کٹ کے انہاں دیاں لاشاں نال بھی انج کیتا جائے گا، خبردار انج دی بری ریت نو جاری نہ کرو۔ انج کر کے نبی پاک دی والدہ ماجدہ ماں آمینہ دی حرمت باقی رہی، اللہ پاک نے بچا لے۔ گل سنیا جے انہاں قبر کھودنا، اے اپنا ارادہ کینسل کر دیتا، اے تو مسلسل سفر طے کر دیا 4 شوال بدھ والے دن احد میدان اندر پہنچ جاندے نے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو صحابہ نے مشورے دیتے نے، سونے ہو مدینے نہیں باہر نکل کے مقابلہ کرنا چاہیے ہے۔ گل سنے آنجے حضرات میری طرف ایکھے آنجے جمعرات تے اگلا دن جمعہ ہے، جمعہ پڑھ کے نبی پاک تیاری کرن واسطے گئے، آپ نو ڈبل زرہ پہنا دیتی گئی، جنگ دا لباس تورا کر کے پہنایا گیا، سر تے ٹوپی جنگ دی ٹوپی پہنائی گئی، آقا نکل کے باہر آئے، کچھ نے کیا سی مدینے رہ کے دفاع کریے، آقا فرمان دینے نہیں، ہن تیاری ہو گئی ہے، ہن میدان احد اندر جا کے بار مدینے نکل کے مقابلہ کرانگے۔ حضرات عصر تو بعد قافلہ نکل پہندہ ہے، چل دیاں منزل با منزل، میری طرف ایک نوجوانوں بابیو گل سنے آنجے رستے اندر شام پہ جاندی ہے، ادھر کی ہے عشاء دا ٹائم ہو گیا ہے، میرے اور تساں دے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم شام نو سامنے احد میدان اندر مکے دے مشرکان دا لشکر ہے، ایدر نبی پاک دے غلامان دا لشکر ہے، آمنے سامنے لشکر نظر ہوندہ ہے، ایتھے نبی پاک نے پڑاؤ ڈالے ہے، ایتھے پڑاؤ ڈالے ہے، مشورے ہو رہے نے، میرے آقا لشکر نو ترتیب دین لگے نے، جدوں حضرات میری طرف ایکھنا رات گزاری ہے، اگلے دن میرے آقا فرمان دینے سامنے لشکر ہے، تے لشکر دے کولوں گزر کے احد دے میدان اندر جانا، اے میں گل چنگی نہیں سمجھدا، انج دا کوئی رستہ ہوئے، اچانک میں مکے دے مشرکان دے لشکر دے سامنے احد میدان اندر اچانک پہنچ جاواں، کوئی سجیوں کھبیوں رستہ جان دیو تے دسو۔ حضرات گل سنیا جے میری طرف ایکھو، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سامنے لشکر کفار دا نظر آ رہے ہیں، کفار نو صحابہ نظر آ رہے نے، میرے آقا دے نال 1000 بندہ ہے، کنے بولو 1000، جدو اے موقع آمنے سامنے نظر آ رہے نے نا، گل سنے ہیں جے میں اس وقت اس موقع تے عبداللہ بن ابی منافق منظر ویکھے آندہ سونے واتا ساتھ جا رہے ہیں واپسی، اسی ہمیں ویلے جان دے یہ مریے کے فیدہ، اسی کوئی نہیں جاونا، نہ کوئی فیدہ نہ لینی نہ دینی، اسی خود بھی مریے تے میں یار بھی مرواواں، سامنے اتنا بڑی طاقت قوت میں جا رہے ہیں تے نالے آندہ میں توڑے نال ناراض ہاں۔ آقا فرما دے کیوں؟ آندہ میں تو انہوں کیا سی عبداللہ بن ابی منافق کہنے لگا میں تو انہوں مشورہ دیتا ہے کہ مدینے رہ کے گھران دے اندر لوگ چھپ کے انہوں دا مقابلہ کری، تُسی میری گل منی نہیں، میں جا رہے ہیں، انہیں واپسی دا رخ اختیار کیتا، 300 بندہ اس عبداللہ بن ابی منافق نال اس موڑتے نبی پاک دا ساتھ چھوڑ کے بے وفائی کر دیا واپسی تر پہ۔ حضرات میری طرف دیکھنا، محدثین آندے نے عبداللہ بن ابی منافق نو اے پریشانی نہیں ہے کہ میری گل نہیں منی،
उनका मकसद कुछ और है। मकसद पता की है, 300 बंदा अब्दुल्ला बिन उबई मुनाफिक दे नाल है। उन्हें कहा मक्के दे लश्कर दे सामने जदों मैं 300 बंदा अलहदा करांगा, एक ते नबी पाक दी कुव्वत कमजोर हो जाएगी, काफरां दे हौसले बुलंद हो जाएंगे, सहाबा दे हौसले टुट जाएंगे, ओ लड़ाई करदियां इन्हां ते गालिब आ जाएंगे ते बाद च चुदरावां ते कुर्सियां साडियां पक्कियां ने। इस हजरात नाजक मौका ते आंदे ने सौखे सौखे दा हर कोई बेली, औखे औखे दा कोई बेली। इत्थे पता लगा खून देने वाले दीवाने कौन ने, चोरी खान वाले मजनू कौन ने। जितने मुनाफिक ने सारे नबी पाक तो अलहदा हो गए ते आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल बेवफाइयां ते गद्दारियां करदियां अब्दुल्ला बिन उबई मुनाफिक इत्थे भी जलील ते उथे भी जलील। इन्हें 300 बंदा लिया ते वापसी मुड़ पिया। मेरे पाक पैगंबर दे मुखलस सहाबा 700 रह गए। किन्ने बोलो 700। एक सहाबी आंदा सोनियो तुसी रस्ता पुछदे सो पे, ए जेड़े एक दो बाग ने इन्हां खजूरां वाले बागां चों गुजरदे एक दर्रा है, उस दर्रे दे थ्रू असी अचानक उहद मैदान अंदर उतर सकने। आका फरमाते ने मैं चाहना जंग एक पासे होए, 4 चुफेरियों जंग होए, फिर दुश्मन को दिफा किवें करांगे। एक पासियों जंग होए ते जरा लड़ाई दा मजा हुंदा है। ये मेरे आका लश्कर नूं तरतीब दे रहे। एक सहाबी ने राह दसिया, हजरात एक बाग विचों गुजरे ते ए बाग खजूरां दा एक मुनाफिक दा बाग है। अखां तू नबीना ते मुनाफिक एवें इस्लाम दा लिबादा उड़े है। हजरात गल सुनिया जे, इस मुनाफिक नूं पता चलिया कि नबी पाक दा लश्कर मेरे बाग चों गुजर के ओहद दी तरफ जा रहा है। बदतमीजियां करन लग पिया। आंदा मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी इजाजत दे बगैर मेरे बाग अंदर क्यों दाखिल होए हो? सहाबा नूं गुस्सा चढ़िया। नबी पाक दे गुलाम अगे बढ़े, इंदी गर्दन जिस्म तो अलहदा करिए। आका फरमांदे ने परवाने हो ए अखां तू भी अन्ना ते दिल दा भी अन्ना है, इनू कुछ ना कहो। इंदा दिल दे अंदर भी कोड़ है ते अखां तू वैसे नजर नहीं आ रहा, इनू कुछ ना कहो। इंदे हाल ते छोड़ दियो। वो बदतमीजियां करदा रहा, लेकिन नबी पाक ने फरमाया कुछ नहीं कहना। हजरात तो दर्रे चू गुजरे, अचानक कुफार दे लश्कर दे सामने नबी पाक दे सहाबा पहुंच गए। हुण मैं जरा नक्शा दसन लगा वा। पिछे नबी पाक दी कंध दे पिछे ओहद पहाड़, इंदियां ऊंचियां ऊंचियां चोटियां ने, कोई पिछली साइड तो खतरा ही नहीं किसी दुश्मन दा। बहुत बड़ा पहाड़ कंध पिछे, सामने कुफार दा लश्कर है ते लश्कर दे पिछले पासे मदीना शहर है। गल समझ आ रही? ए तरतीब बन गई, कुदरती रब ने तरतीब ला दी है। नबी पाक हजरात उस दर्रे चो गुजर के जदों ओहद अंदर उतरे ते पिछले पासे ओहद पहाड़, सामने दुश्मन दा लश्कर ते दुश्मन दे लश्कर दे पिछले पासे मदीना पाक, सज्जे भी पहाड़ है खब्बे भी, लेकिन खब्बे पासे एक दर्रा है, खब्बे पासे इको ही दर्रा है जिथों अचानक हमले दा खतरा है। नबी पाक ने 50 सहाबा दी ड्यूटी ला दी, इस दर्रे ते बैठ जाओ जब तक मेरा पैगाम ना आए, तुसा नीचे नहीं उतरना। आका फरमाते फतह हो जाए फिर भी मेरे पैगाम का इंतजार करना, उतनी देर तक नीचे नहीं उतरना। 50 जंगजू तीर अंदाजा दियां ड्यूटियां ला दित्तियां ने। इधर की है, इस जंग तो 1-2 दिन पहला बुध वाले दिन मक्के दे मुशरक ते ओहद अंदर पहुंच गए। इन्हां आका दी आमद तो पहला जगह जगह टोए खट्टे ने, टोए ते गड़े खोदे ने ताकि नबी पाक ते आप दे लश्कर नूं ठुड्डे लगण, ये गिरदे फिरन। दुश्मन चाहुंदे ने असीं कसरत नाल वार करांगे। इन्हां अपनी तकनीक अपने तजर्बे नाल टोए बनाए ने। इधर की है, जदों जंग हफ्ते दा दिन ने, जंग शुरू होने लगी है, सब तो पहले हजरात मुशरकां दा एक बंदा जिहड़ा बड़ा बहादुर है, जिन्हों हजरात लश्कर दा मींडा ते तुम्बा किया जांदा है, इंदा नाम तलहा बिन अबी तलहा। ये
मुशरकां दा बहुत बड़ा बहादुर है। अगे मैदान अंदर आया मेरे पाक पैगंबर दी सकी फुफी दे बेटे हजरत जुबैर बिन अवाम दे मुकाबले अंदर निकले ते पहली फुर्सत अंदर ओनू कत्ल कर दिता, जहन्नम रवाना कर दिता है। हजरात फिर जंग दा आगाज हो जाता है। मेरे आका ने तलवार फड़ी, आका फरमांदे ने सहाबी ओ कौन है जिहड़ा तलवार दा हक अदा करे। हजरत अबू दुजाना रज़ी अल्लाह तआला नो अगे बढ़े, आका ने इनू तलवार फड़ाई, इन्हें मुशरकां दियां खोपड़ियां उड़ा दित्तियां। हजरत अली पाक तलवार चला रहे, लोगां दे टोटे हो रहे ने। अमीर हमजा ने दोनों हाथ अंदर तलवारां फड़ियां ने, पग बन्नी है, पग दे अंदर शुतुरमुर्ग दा पर टंगे है। लोग आंदे ने ये बहादुर लोगों की अलामत होया कर दी। किसे के अमीर हमजा जिरा क्यों नहीं पाई, ढाल क्यों नहीं पड़ी? फरमाया जेड़े मर मिटन दा जज्बा रखते होण उन्होंने जिरा ते ढालां दी जरूरत कोई नहीं। खुदा दी कसम लड़ते ने पे पहली फुर्सत अंदर अल्लाह पाक ने ईमान वालियां नूं कामयाबी दिती। कुछ मुशरक कट गए, कुछ मुशरक हजरात दौड़ देने पे। सहाबा ने इतने जोशो खरोश नाल हमला किया, कुछ जुतियां छड़ के नस गए ने, कुछ कत्ल हो गए। पहले मरहले अंदर सहाबा दा पल्ला भारी। अल्लाह पाक दी तौफीक और रहमत नाल इस जज्बे नाल लड़ते ने पे। कुरान अंदर फयुक्तल औ यगलिब फसौफ नुतीहि अजरन नज़ीमा। अल्लाह पाक दे राह अंदर लड़न दियां दो सूरतां ने। लड़दियां बंदा कत्ल कर दिता जाए, शहीद कर दिता जाए तद भी कामयाब है। लड़दा लड़दा बंदा गाजी बने तद भी कामयाब है। गाजी इस्लाम बनो कामयाब, शहीद इस्लाम बनो तद भी कामयाब। गल सुनिया जे मेरे पाक पैगंबर दे यारां ने इंज दा वलवला अंगेज हमला कीता है, दुश्मन नस देने पे ते सहाबा खुशियां मना रहे, रब दा शुक्र अदा कर रहे, अल्हम्दुलिल्लाह दे तराने। ते कुछ नबी पाक दे गुलाम माले गनीमत जमा करन लग पे। हजरात में इख्तिसार नाल बात अर्ज करा, हुन माले गनीमत जमा काफर नसदे नजर आ रहे, कोई इधर भज गया, कोई उधर भज गया। वो जेड़े खब्बे पासे दर्रे दे उत्ते 50 नबी पाक दे सहाबा बैठे सन, ड्यूटियां ते पहरा देंदियां, उधरों 2-3 मरतबा काफरां ने पहला भी कोशिश की थी अचानक पिछू हमला करिए। ये पंजावा ने जदों तीर सुटे उच्ची जगह ते खड़ के तीर मारे, वो वापसी नस गए। ते जदों सहाबा ने मंजर वेखिया कामयाबी मिल गई, उन्हां पंजावा विचों 40 नीचे उतर आए, कहने लगे हुण कामयाबी मिल गई है, चलिए। दसा क्या रहन दिओ, नबी पाक ने मना फरमाया सी कुछ इंतजार करो आका दे आर्डर दा। उन्हें कहा जी कोई गल नहीं, हुण ते कामयाबी ओ वेखो माले गनीमत जमा हो रहा है, हुण परेशान नहीं होना, आओ चलिए। 40 विचों मर्जी रब दी, जो अल्लाह पाक चाहता है वही हुंदा है। 50 विचों 40 नीचे उतर आए, उस दर्रे ते पीछे 10 रह गए, कुव्वत कमजोर हो गई। इधर की है आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यार माले गनीमत जमा कर देने पे। जेड़े मुशरक दौड़ते सन पे, इन्हां दे अंदर खालिद बिन वलीद ते अबू जाल दा बेटा इकरमा भी है। इन्हें एक मजबूत दस्ते समेत उसे दर्रे दे तरफों जंगी हिस्सेदार हुई। उन्हां जांदियां हजरात उसे दर्रे दे तरफों उन्हां के एक और कोशिश करिए। जदों उन्हां कोशिश की थी 50 चों 40 ते नीचे उतर आए ने, 10 पीछे रह गए ने। काफरां दा दस्ता मजबूत है, इन्ना जबरदस्त हमला किया, 10 नबी पाक दे यारां नूं शहीद कर दे। अचानक पिछली साइड तो हजरात उस दर्रे तो पहाड़ तो पिछली साइड तो अचानक ओहद दे मैदान अंदर नबी पाक दे लश्कर दे पिछले पासियों नीचे उतर आए। सहाबा इधर मुंह ध्यान, हजरात कोई माले गनीमत जमा कर रहे हैं, कोई रब दा शुक्र अदा कर रहे हैं। अचानक पहाड़ दी ओट विचों एक लश्कर खालिद इब्न
بن ولید اکرما ابو جال دا بیٹا لشکر لے کے نیچے اترے انہاں زبردست نبی پاک دیاں یاراں تے پچھوں حملہ کیتا خدا دی قسم لوگو صحابہ نو پتہ ہی نہ لگا ایک ادھروں حملہ ہویا ہے صحابہ پریشان ہو گئے پیر اکھڑ گئے تے اسے زبردست حملے اندر اندازہ ہی نہیں لگ رہے ہیں کون آیا کدھروں آیا پاس کہنے لگ پہ ایک اور لشکر آ گئے لیکن مرضی اللہ پاک دی وما تشاؤون الا ان یشاء اللہ اسے زبردست حملے اندر 70 جان نثار نبی پاک دے صحابہ کٹ جاندے میں 70 جان نثار نبی پاک دے شہید ہو گئے کوئی ٹویاں اندر ڈگا پہ ہے کوئی ادھر کٹ دا پہ ہے اچانک بھگدڑ مچ گئی حضرات ادھروں جان والے مڑ پہ ادھروں مڑ پہ صحابہ نو سمجھ نہیں آ رہی میرے پیغمبر دے غلام اندازہ ہی نہیں لا سکے کہ اچانک بڑیا کی ایسے گل دے اندر ہی 70 نبی پاک دے جانسار کٹ جاندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیشاں پہاڑ دی طرف ہٹے نا حضرات 7 نبی پاک دے صحابی آپ دا دفاع کر دینے پہ ایک روایت اندر آندہ 12 صحابی نے ان اندر 2 قریشی نے ایک طلحہ بن عبید اللہ ایک سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نوما حضرات تیر آندہ ڈاک دینے انہا تیر دشمن چڑھائیاں کوڑے تے بے کے چڑھائیاں کری جاندے اے صحابہ تیر مار مار کے پیشاں ہٹا رہے نے حضرت طلحہ بن عبید اللہ دشمنہ نو ڈک دیاں ہاتھیاں انگلاں کٹ گئیاں تیر پھر بھی چلائی جا رہے نے میرے آقا فرمان دینے سعد اوے طلحہ تواڈے تیر چلان تو میرے ماپے قربان ایک صحابی زیاد لڑ دیاں تیر ہوندہ چھاتی تے ڈک دے تلوار ہوندی اگے ہو جاندہ میرے آقا دا دفاع کر دیں انصاری صحابی کل 98 زخم لگ گئے میں جسم تے 98 حضرات زخم لگ گئے زخمی ہو کے زمین تے گر پہ میرے آقا نے منظر ویکھیا نبی پاک کے دی طرف بڑے و زیاد کی حال ہے کوئی تیرے دل دی تمنا صحابی نے جسم دی طاقت جمع کی ہے تھوڑا کو رڑ کے اپنا چہرہ چکیا میرے پاک پیغمبر دیاں قدمہ جتیاں تیرا کھ دیتا ہے آقا فرمان دینے زیاد کوئی تیرے دل دی تمنا زیاد نے بچی کچی طاقت جمع کی ہے اپنی زبان حرکت دیتی بول کے آندھا کی یہ گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے آقا دے قدم اندر دم توڑ جاندہ ہے ایک حضرات نبی پاک نو ٹھڈا لگا میرے آقا ایک ٹوئے اندر گڑ گئے ایک مشرک نے پتھر چکے تے دوروں نبی پاک دی طرف سٹیا میرے آقا دے ہونٹاں تے لگ دے دند شہید ہونٹ پھٹ گئے خون بھگ پیندہ گل سنیاں جے ایک مشرک بے ایمان نے تلواراں دے پے در پے 2-4 بار میرے آقا دے کندھے انور تے کیتے نے اپنے جنگ دا لباس پایا ہے اور دنیا پر والے ہو زخم تے نہیں آئے لیکن لوہے دی تلوار جڑیاں سٹاں وجیاں نے جنگ دے بعد بھی آقا فرمایا کر دے اجے بھی درد ہو رہی ہے ایک ظالم بے ایمان ابن کمہ انہیں تلوار دوار میرے آقا دے سر پاک تے کیتا ہے اپنے لوہے دی ٹوپی پائی ہے وار تے گہرا نہیں لگیا چاند کڑیاں متھے اندر چوب جاندیاں نے ادھروں منہ چوں خون وگ دے پیا ادھروں متھے چوں خون وگ دے پیا دنیا پر والے ہو اے منظر ایک بی بی نے ویکھیا ایک بی بی نبی پاک دی صحابی آئے جن دا نام ام عمارہ ہے رضی اللہ تعالیٰ عنہ ان دے 2 نوجوان بیٹے ایک دا نام حبیب بن زید ایک عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دونوں میدان اندر لڑ دینے پہ انہیں مشکیزہ چکے ہیں زخمیاں نو پانی پلا رہی سی جدو انہیں منظر
منظر ویکھیا دشمناں نے گھیریا ہویا ایک گھوڑے تے بندہ بیٹھا ہے میرے آقا تے حملہ کر رہے ہیں خدا دی قسم لوگو اور نوجوانوں بابیو رب دا واسطہ میں احد دا منظر بیان کر رہے ہیں بی بی نے منظر ویکھے ہیں پانی دا مشکیزہ سٹ دیتا ہے دوپٹہ لک نال بنیا تلوار پھڑی بھوکے باز دی طرح شیر دی طرح دوڑی میرے پاک پیغمبر دے دفاع دے اندر جگاں دے پیر دے کولا جاندی ہے آکے آندی سونیوں ایک قدم پیشہ ہٹے آجے دشمن دے وار تو میں ذرا بچاواں تے ڈکاں گھوڑے والے دشمن نے اب نبی پاک تے وار کرنا چاہیا آقا 2 قدم پیشہ ہٹ گئے بی بی ام عمارہ رضی اللہ تعالی عنہ نے اپنی ڈھال تے دشمن دا وار ڈکے ہیں تے خدا دی قسم اپنی تلوار نو پھر فضا وچ لہرایا اللہ اکبر نعرہ تکبیر بلند کیتا ایک کوئی وار ایسا زبردست وار کیتا ایک کوئی وار اندر دشمن بھی زمین تے دشمن دا گھوڑا بھی زمین تے جدو دشمن زمین تے گریا اندہ تے بند کھل جاندہ ہے اندی چادر توتی کھل گئی اماں جی نے چہرہ پھیر لیا میرے آقا مسکران لگ پہ آقا فرمان دینے امی ہمارا تیری جرت بہادری تو صدقے جاواں جڑا تو وار کیتا ہے ایکو وار اندر دشمن نو ٹیر اندہ تے بند کھل گئے اے منظر ویک کے زمین تے محمد مسکرا پہ ہے خدا دی قسم آسمان تے محمد دا رب بھی مسکرا پہ ہے بی بی نے ایسی جرت کی تھی آندھی سونے ہو میرے ماپے میرے بچے توڑے تو قربان سونے ہو تو انو کنڈا چبے سانو برداشت نہیں تو اڈا چیرہ زخمی ہے میں کیویں برداشت کر سکنی ہے حضرات میری طرف ایک ہیں جے اس جنگ اندر عمارہ نو 12 بار لگ گئے اس جنگ دے بعد آقا فرمایا کر دے صحابیو میں جدر وینا عمارہ نظر ہوں دیئے جدر وینا ہمارا اس جنگ دے بعد خدا دی قسم اس بی بی دا نا نبی پاک نے خاتون احد رکھ دیتا ہے احد والی بی بی خاتون احد رکھ دیتا ہے رضی اللہ تعالی عنہ حضرات یہ اچانک جڑا حملہ ہویا ہے امیر حمزہ نبی پاک دے سکے چچا کو رضی اللہ تعالیٰ لڑ دینے پہ او باشی جڑا انعامات دے لالچ اندر آیا ہے انہیں نیزہ تیز کیتا ہے نیزے نو زہر دی پان لگائی ہے ایک پتھر دی اوٹ اندر چھپ کے بیٹھا ہے کہ نبی پاک دے چچا تے حملہ کیویں کران سبا بن عبدالعزہ ایک بہت بڑا بہادر گھوڑے تے بہ کے امیر حمزہ نو للکار دا اگے آیا ہے امیر حمزہ روایات اندر آندا ہے فرمان دنوں کسے نین دیا پتر آگے انہیں بار کیتا ہے حضرات سکے بند روایت جی الفاظ بھی حدیث اندر انجی نے اور نین دیا پترا تو اللہ تیوں دے رسول نال جنگ کرنا ہے حضرات ایک کوئی بار اندر امیر حمزہ نے سبا بن عبدالعزہ نو انج کر دیتا ہے جمیں گزری ہوئی کل واہ نبی دیا چاچے میں تیری جرت بہادری تو صدقے جاواں اے منظر بین دیا فاشی بن حرب خود لوک کے بیٹھا ہے نیزہ سٹن دا مہارے اندازہ لا کے اندہ لوکو میں تے امیر حمزہ دے سامنے ایک منٹ بھی نہیں ٹک سکتا اجے مان دنیا تے او پت جمے آئی نہیں جڑا امیر حمزہ دا مقابلہ کرے جدر رخ کردہ امیر حمزہ خدا دی قسم صفا دیاں صفا بیلیاں توڑا دشمنہ دیاں اڑ دیاں نظر آ رہی ہیں دشمن دوڑ دے نظر آ رہے کٹ دے نظر آ رہے بالآخر لڑ دے حضرات جدو رینج اندر پہنچے نے واشی بن حرب یہ چھپ کے بیٹھا ہے انہیں لوک کے دوروں اپنے نیزے نو زہر دی پان لائی تے بڑا تیز کیتا ہے دوروں نشانہ بڑھا کے زور نال نیزہ سٹے ہیں نیزہ امیر حمزہ دے زیر ناف پیٹ اندر لگ دے اتنا زبردست وار لگا کہ پیٹ نو چیر کے پار نکل گیا تے نبی پاک دے چاچے دیاں واشی تے نظرہ پہیاں 2 قدم چکے زخم گہرا لڑ کھڑا کے گر جاندے نے واشی خود بیان کر دے میں انتظار کردہ رہا جب تک روح نہیں نکلی میں قریب نہیں گیا جدو روح نکل گی میں نیزہ کھچیا مشرکہ نے آوازہ مار دیتیاں لوگوں نبی پاک دا چاچا امیر حمزہ ڈگ پہ
जदों लड़दे सन पे खुदा दी कसम कोई लागे आन दी जुर्रत नहीं करता। ते जदों अमीर हमजा डिग पे कोई कुहाड़ियां लैके कोई तलवार कोई छुरियां ते खंजर नेज़े लैके आ गए ते नबी पाक दे चचा अमीर हमजा दी लाश दे मूसले करने शुरू कर दिते। लाश दे टोटे कर रहे ने, हत्ता पैरां दी उंगलां कटनियां शुरू कर दित्तियां। अमीर हमजा दा सीना चीर के कलेजा दिल कट लिया गया, सर दी खोपड़ी अलहदा कर दित्ती जांदी है। अमीर हमजा दी अखां ते एन जबरदस्ती हजरात जोर नाल नेज़े मार के अखां कट लिया गईयां, जबान कट दित्ती गई है, होंठ कट दिते गए, दंद तोड़ दिते गए ने, जिस्म दे टुकड़े हो गए। आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे और भी जान निसार सहाबा इस जंग दे अंदर कई शहीद होए। ते एक मेरे आका दा सहाबी जिंदा नाम मुसअब बिन उमैर, इंदा चेहरा नबी पाक नाल मिलदा जुलदा है। ते किसे कह दिता लोगो आमीना दे लाल शहीद हो गए। सहाबा दे और हौसले टुट गए कि नबी पाक ही नहीं रहे, हुण लड़ के की करना है। एक बुढ़ी जी बीबी लक पटका बन के डंडा फड़िया डंगोरी ते मेरे आका दी शहादत दियां खबरां सुन के बदला लैण वास्ते ओह अंदर पहुंच जांदी है। बीबीओ मैं थोड़ी असमत तू सदके जावा। किसे क्या बीबी किधर, तेरे भरा शहीद बेटे शहीद, खबर शहादत पाक नबी दी सुनिया जिस दम माई, लक बन पटका हाथ डंगोरी बदला लेनो आई। किसे क्या माई बचड़े तेरे उन्हें शहादत पाई, कहने लगी अल्हम्दुलिल्लाह होया है फजल इलाही। कैसी घड़ी मुबारक है सी जिसके अंदर मैं जाए, अल्लाह दिते मैं चा पाले अज कम नबी दे आए। इस मौका ते कुरान पाक दा मुकाम नाज़िल होया, वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन कबलिहिर रुसुल अफमाता औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम वमन यनकलिब अला अकीबैहि फलन यसुरल्लाह शैआ वसयजज़िल्लाहु शाकिरीन। ये बीबी तुरदियां मैदाने ओहद अंदर पहुंची। मेरे आप आका जख्मी ने, अल्लाह दी रहमत नाल हयात ने मंजर वेख के आंदी है, कुल्लु मुसीबतिन बाद का जालालू। सोनियो पहले परेशान सन, तुहानू वेखे ते अल्लाह पाक ने सारियां परेशानियां दूर कर दित्तियां। सादी आवाज जरा खोलूंगा स्पीकर, सादी आवाज खोलो जरा, मैनू डिस्टर्ब कर रहे हैं, गले नू परेशान कर रहे हैं, सेट करो जरा। मैं अर्ज कर रहा इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जंग खत्म हुई। मेरे आका फरमाते ने जरा जंग दा मुआयना, लाशां वेखो कौन कौन शहीद होया है। एक बंदा आया आके आंदा सोनियो तुहाडे चचा अमीर हमजा भी शहीद हो गए ने, रसी अल्लाह तआला नो। ते मेरे पाक पैगंबर दी अखां चो तेरे पांसू डुल पे। आका फरमांदे ने अली जी सुनियो जा वेख के आ चाचे दी लाश किथे पई है। आका फरमांदे ने किसे वेखिया ते दसो। एक सहाबी आंदा सुनियो मैं लाश वेखी है, जरा आओ मेरे नाल। सहाबा नाल तुर पे। तुरदियां उस जगह ते पहुंचे जिथे कटी फटी अमीर हमजा दी लाश पई हुई है। मेरे
پاک پیغمبر نے ایک مرتبہ ویکھیا چچا دے دند توڑے گئے زبان کٹی گئی اکھاں کڈ لئیاں گئیاں پیاریو خدا دی قسم ساڈے وچوں کسے نو ایک تھپڑ بج جائے برداشت نہیں گلاں کرنیاں سوکھیاں سننیاں سوکھیاں میرے آقا دے سکے چچا نو شہید کر کے ظالماں نے لاش نو بگاڑ دیتا ہے لاش نو بگاڑ دیتا ہے میرے آقا کل نہیں دیکھیا گیا آپ زمین تے بہ گئے ہچکیاں نکل گئیاں روئی جاندے نے صحابہ دے سونیوں کی گل ہے فرمایا اے میرا چاچا ہی نہیں ان دے کئی رشتے میرے نال ایک تے میرے بچپن دا لنگوٹیا یار دوجے نمبر تے جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چچا نے اسے دائی دا دودھ میرے چچا نے پیتا اے دودھ دا رضائی پرا تیجے نمبر تے میرا سکا چاچا چوتھے نمبر تے میرا صحابی آقا فرمان دے نے پنجواں رشتہ صحابیوں اجے میں پیدا نہیں ہویا میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو گیا میں اپنے ابو دا چہرہ نہیں ویکھیا آقا فرمان دے نے جدوں میں نو اپنے ابو عبداللہ دی یاد ہوندی میں اپنے سکے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا اے میرا چاچا ہی نہیں میرے ابو دی منند سی 35 چک والیوں دنیا پر دیو باسیو خدا دی قسم نبی پاک دی تعلیمات چاچے ابو دی طرح ہوندے نے اپنے چاچے آندہ انج ادب کرو جویں ابو دا احترام کیتا جاندا ہے چاچے باپ دی طرح ہوندے نے آقا فرماندے نے اے میرا چاچا میرے ابو دی طرح سی دشمناں ویریاں میرے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا ہے اجے گلاں ہو رہی نے او سامنے ایک بی بی لگی ہوندی ہے آقا ویندے نے پہچان کے فرمایا اوے زبیر تیری امی آ رہی ہے میرے آقا دی سکی پھپھی امیر حمزہ دی بہن جن دا نام صفیہ رضی اللہ تعالیٰ عنہ سردار عبدالمطلب دی بیٹی آقا فرماندے نے زبیر میری پھپھی نو جا کے روک دے پر آدھا لاشا نہیں ویگ سکے گی پہنا کل ویران دے دکھڑے کدی بھی برداشت نہیں ہوندے جا اگے بڑھ تے ذرا اپنی امی نو روک دے امیر حمزہ دی بہن نو روک دے میری پھپھی نو روک دے اے سنو لوگو تیان نال خدا دی قسم زبیر بیان کرتے میں اپنی امی دے سامنے گیا امی رک جا اگے نہیں جا سکتی حضرات امیر حمزہ دی بہنے بہادر بہنے اپنے پتر دی چھاتی تینج ہاتھ ماریا آندھی خبردار تو کون انہیں میں نو روکن والا کوئی ہاتھ مارے ہیں بیٹا کلابازی کھا کے زمین تے گر گیا آندہ نہیں اماں میری والا کیا جرت ہے خدا دی قسم میں نہیں پیا روک دا آمینہ دے لال نے روکے آئی جگان دے ویر نے روکے ہیں تے وے تیرے ویر دا لاشا تیرے ویکھن والا نہیں لاشا کٹیا پھٹے رک جا تے اماں صفیہ تھے رک گئیاں آندیاں نے بیٹے جا پھر محبوب دے کول محبوب نو کہہ سونے ہو میں تواڈی بھوپی نہیں تواڈا کلمہ بھی پڑھے ہے جی حکم کرو اے تو ہی مڑ جاواں گی پر ایک گل سن لو آج میرے ویر نے منا منہ مٹی نیچے چلا جانا ہے ایک مرتبہ اجازت دے دیو میں ویر نو مبارک دینا آئیاں رونا نہیں پٹنا نہیں ماتم نہیں کرنا حضرات اجازتہ مل گئیاں سیدہ صفیہ آئیاں میرے پاک پیغمبر دی موجودگی اندر پر امیر حمزہ دی جسم تے نظرہ ماریاں زارو قطار روندیاں شاءاللہ بچھڑن نویر انہ بھینان دے تے بھینان نہ ہون مانیاں جنہ بھینان دے ویر کوئی نہیں انہ دنیا تے کی رہنا یہ تم حضرات واپسی مڑ گئیاں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب پیغمبر نے فرمایا ذرا کفن و دفن دا انتظام کرو حضرات گل موک گئی ہے حضرت شیر پنجاب استاد محترم قرآن و سنت دی کستوری حافظ محمد یوسف صاحب پسروری حافظ اللہ تعالی تشریف لے آ چکے نے اللہ پاک شیخ محترم دا آنا قبول فرمایا آمین کو
پھر کہو آمین۔ بابا نعت خان حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب وہ بھی تشریف لے آئے، امیر جماعت الحاج چودھری غلام مرتضیٰ بڑیچ صاحب آئے، اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے، آمین کو۔ حضرات لاشاں نو کفن پہنایا گیا، آقا فرماندے نے غسل نہیں دینا، کفن پہناؤ۔ دو لاشاں بخاری دی روایت ہے، مصعب بن عمیر امیر حمزہ دی کٹی پھٹی لاش تے جڑا دو چادراں، صرف دو چادراں حضرات میسر آئیاں، ایک چادر مصعب بن عمیر دی لاش تے دوجی امیر حمزہ دی لاش تے چادراں چھوٹیاں نے، پیر ننگے ہو جاندے، پیراں تے دیندے نے تے سر ننگا ہو جاندے۔ صحابہ دے نے سونےو کفن واسطے کپڑا ہی تھوڑ گیا ہے، آقا فرماندے نے انج کرو سر تے کپڑا دے دیو، پیران تے کاپ پٹ کے سٹ دیو۔ میرے پاک پیغمبر نے پہلا جنازہ اپنے چچا امیر حمزہ دا پڑھایا، لاش سامنے پئیے، آقا فرماندے نے چچا دی لاش پئی رہن دیو، باری باری 70 شہداء دیاں لاشاں لے آؤ، لاشاں دیاں رہیاں، جنازے پڑھان دے گئے، انج کر کے 70 جنازے پڑھائے، امیر حمزہ دی لاش پئی رہی، 70 مرتبہ جنازہ پڑھایا گیا۔ حضرات گل سنیاں جے، میرے پاک پیغمبر علیہ السلام جگہ دے پیر جنگ ختم ہوئی تے واپسی چلے گئے، جنگ دے کئی دن بعد کرے بیٹھے آقا انج موڈے تے ہاتھ رکھ کے فرماندے نے عائشہ میرے موڈے اندر اجے بھی تکلیف ہو رہی ہے۔ امی عائشہ فرماندی نے سونےو کادیاں تکلیفاں؟ فرمایا میں جنگ دا لباس ڈبل پایا، زخم نہیں آیا، ایک شاہ سوار گھوڑے تے بیٹھے مشرک نے دو چار پیدر پہ تلواران دیوار میرے موڈے تے کیتے، او سٹاں جڑیاں لگیاں آج بھی تکلیف ہو رہی ہے، درد باقی ہے، زخم نہیں لگے۔ تے امی عائشہ فرمان لگیاں محبوب جی تو انہوں احد اندر بڑی پریشانی بڑا دکھ آیا ہے، چچا شہید تسی خود زخمی، 70 توڑے جان سار شہید، بڑے دکھ آئے نے تے کیا احد نالوں اور بھی زیادہ کوئی دکھ آیا ہے؟ تے میرے پاک پیغمبر دیاں کھان ڈول پئیاں، مسند احمد دی روایت ہے، آقا رو کے فرمان دینے عائشہ کی پوچھنی ہے تو اڈی قوم نے میں نو بڑا ستایا ہے، احد اندر جتنے میں نو دکھ آئے ایتے کچھ بھی نہیں، اندے نالو کئی گنا زیادہ۔ آقا رو کے فرمان دینے پوری زندگی اندر سب نالو زیادہ دکھ تے صدمہ میں نو طائف اندر آیا سی، اور اس موقع تے نبی پاک نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نو فرمایا احد والا دکھڑا تو اڈے ہاں بڑا بڑا ہے، پر میرے ہاں اندے نالو بڑا ایک اور بھی دکھ ہے جڑا میں نو پہنچے ہے وہ طائف اندر۔ پھر آقا نے وہ دکھڑا سنایا۔ حضرات اگر طائف دا مکمل دکھ میں تے تو اڈے سامنے بیان کرنا خدا دی قسم گھنٹہ سوا اور چاہیے ہے، ٹائم اگے بڑا ہو گیا ہے۔ اللہ میری تو اڈی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ سکے بند صحیح روایت جے آخری گل سنو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ احد اندر شہید ہوئے، 50 سال گزر گئے، کنے سال بولو؟ امیر معاویہ دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہ، گلاں دو نے، یا تے تو حضرات ایک نہر کھودی جا رہی ہے یا پانی آ گیا، سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان لاشاں نو دوسری جگہ منتقل کر دیو کتے پانی نال قبراں خراب نہ ہو جان۔ قبراں نو کھودیا گیا، مورخین آندے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی جدو قبر کھدائی ہوئی تے کدال کتے ہاتھ نال ٹچ ہو گئی، خدا دی قسم کٹیاں انگلاں چوں آج 50 سالاں دے بعد انج دوبارہ خون جاری ہو گیا جویں آج ہی شہید ہوئے نے۔ صحیح روایت ہے حضرات 50 سالاں دے بعد دوبارہ پھر انگلیاں چو خون جاری ہو گیا۔ تے دوسری گل صحابہ دے جسم نو مٹی نے حضرات کھانا تے دور دی گل کفن تک میلے نہیں ہوئے۔ حضرات ایسے لی تے کیا ہے نا کسے محمد کے غلاموں کے کفن میلے نہیں ہوتے۔ اللہ کرے صحابہ نے جس طرح محبت نہ قربانیاں دیتیاں، حضرات اس جنگ دے اندر جنگ احد
خود میں تو انو سنائیے اس واقعہ دے اندر سبق کی سبق نے اللہ کرے صحابہ جیسا ساڈا ایمان بن جائے صحابہ جیسی محبت اسی کرن والے بن جائیے قرآن نے معیار دسے ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا صحابہ جیسا ایمان بناؤ اللہ پاک دنیا آخرت اندر عزتاں دے گا ہدایت اور جنت دے گا اے اشراط مستقیم ہے اللہ پاک عمل دی توفیق دے میری جند جان میرے استاد محترم مغرب دے آگے بیٹھے نے خطیب پاکستان حافظ محمد یوسف پشروری صاحب انشاءاللہ جاندار بلبلہ انگیز علمی گفتگو ہوئے گی ہر بندہ توجہ نہ دل جمی نہ بہ کے اللہ دی رضا لی سنو بعد اندر انشاءاللہ استاد محترم شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب دا تفصیلی بیان ہوئے گا مولانا ظہور احمد ثاقب صاحب امیر ضلع مولانا ڈاکٹر عبدالحلیم صاحب صدر بھائی ساڈے عبدالجبار ربانی صاحب سبنا دیاں محنتاں محبتاں اللہ پاک قبول فرمائے جیوندے رہتے انشاءاللہ پھر ملاقات ہوئے گی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین